اے تخت رکھ اور تاج رکھ، کچھ مستقل مزاج رکھ، بے شک ساڈا سائیں نہ تھی کاغذیں دے وچ اندراج رکھ۔ اساں تو جتنے تو جوگے توڑے نہیں سے، بس دے درتے کدہیں نر گھوڑے نہیں سے، رزق رازے کنوے متا بھول ہووی، خان جیتے کو ڈیندے مروڑے نہیں سے۔ اساں کو رات ساری بس سچینجے سجو بھر ویندے، سڈے کپڑے کو بھا لگ دیئے جڈا جت ٹکر ویندے، اگر شادی تے نہیں آیا تا کوئی گال نہیں گزر گئی ہے، اے جی یاری کو بھالے سون جرا فائتے وسر ویندے۔ اج دعا منگو رب دا کرم تھی ونجے، ایشا رشوت کشامت ختم تھی ونجے، سچ اکھان تو کدیں سعید مردے نسے، سر قلم تھیندے بے شک قلم تھی ونجے۔ سچ اکھان تو کدیں سعید مردے نسے، سر قلم تھیندے بے شک قلم تھی ونجے۔ پیسے سادہ تو خون کے تونی، پٹیندہ راسیں اے جون کے تونی، تو انڈاویں مریت لندن رسام پھرنے برون کے تونی۔ کیا درد سناواں دل لکھ دے، ایک درد نہیں درد ہزاراں ہن، نہیں وقت میں کو ایک سیکل دی تیرے تلے جیپا کاراں ہن، میں تنگاں روز دے روزی تو میرے سر تے قرض ہزاراں ہن، تیرے ایئر کنڈیشن کمرے ہن، تیرے نوکر نال 18 ہن، تو عیش سکون دے وچی میں میرا دکھے نال گزارا ہے، تیرے ان پڑھ پتر جا کاراں ہن، سارا 12 پاس بٹھارا ہے۔ اساں وسکن لوتے ویندے ہیں جگیر تھل برون صدا، امید نہیں چپڑاسی دی ہر سال وچیندے خون صدا، تو عیش پرستی وچی میں برباد کیتی سکون صدا، بے واسیں لگدا واس کوئی نہیں نہ چل دے کوئی قانون صدا، جڈا موت تھی غالب سوچ ودا تھی سے دفن برابر دا، نہ جیپاں کاراں کول ہو سے نکت ملسی کفن برابر دا۔ اتھا بنگلے تے چوبارے ہن ات مٹی دا امبار ہو سی، امیر غریب برابر دا، نہ اتھا کوئی سردار ہو سی، نہ اتھا پیٹر انجن ہن، نہ ات کوئی ذمہ دار ہو سی، نہ اتھا طول سرانے ہن، نہ اتھا تیڈی کار ہو سی، ہی عام اجازت کر جلدا تو ظلم غریب دی ذات ہوتے، اے قرض والا دا کرنی جل لنگ سے پل سرات ہوتے۔ سادہ ویچ کے خون امیر بنے، کوئی پیوتے دے تے کوان بنائے، ہر بندہ جھک کے عامل دے، اے اساں تیدا شان بنائے، سادے کئی جوان تے کیس تھیوے تو منٹ دے وچ چلان بنائے، شالا مشکی نانگ تے لاتا وی تے کو کہیں سیاست دان بنائے۔ بے روز ہی سے نہیں روز کوئی، سجا سوچ چراتی دھم ویندن، تیرے کتے پیندے کھیر پین، سارے بال بھی لنگھنے سم ویندن، اتھا شائیے تیدا واس پر دے، سادہ ویچ کے خون امیر بنے، کوئی پیوتے دے تے کوان بنائے، ہر بندہ جھک کے عامل دے، اے اسا تیدا شان بنائے، سادے کئی جوان تے کیس تھیوے تو منٹ دے وچ چلان بنائے، شالا مشکی نانگ تے لاتا وی تے کو کہیں سیاست دان بنائے۔ بے روز ہی سے نہیں روز کوئی، سجا سوچ اجراتی دھم ویندن، تیرے کتے پیندے کھیر پین، سارے بال بھی لنگھنے سم ویندن، اتھا شائیے تیدا واس پر دے ات دیرا تے ملتان نوی، اتھا سب سے چھوڑ کے ٹر ونجنے کوئی نیمنا نال سامان نوی، ہے مان تے کو زر دولت دا تو ڈس دا او جہان نوی، اتھا روز دے بھی کٹوائی آندے اتھا اپنی چھٹنی جان نوی، اجا وقتی کھنے کندھی تے جے جندڑی نال پیار ہی وی، دے واپس کر حقوق صدا جے جنت دی درکار ہی وی، نتا غرقوں سے دی محشر دے بہن اوکھا روز میزان دا ہے، اتھا کہیں نہیں آکھنا معاف کرو اے پتر فلانے خان دا ہے، جرے روز دے کھاڑی تبار دیں دیں جو پوسیا کہر قرآن دا ہے،
ات عدل تے سچا رب ہو سی متا سمجھیں جج ملتان دائے تو سمجھے سعید پچاوے سا سب راز تے دے اتھا کھلوے سن جدا پیش تھی سے اگو رب سہیں دے بھول ہوش ویسا پہ ملوے سن وسلام بہوں مدت تو تیدا واقفا میں جاننا سب کردار تے دے جدا اقتدار تے آویں دے پیچھے بائے ہوں دن مختار تے دے صدا ویچی خون جداد بنائی پہ چل دن کارو بار تے دے ہے چٹی داری بال نسے بھگتائن الیکشن چار تے دے ساکو ڈاجا دے کے بھج ویندیں وال تھیندے نی دیدار تے دے اسا نواں قرضہ کیویں دے وجہ پچھلے کھڑن ادھار تے دے جدا سیٹ تے کو مل ویندی ہے تیری پوندی کہیں تے تک کہیں نہیں جے ووٹ تھی وین سہیں پرچی دیو جدا فنڈ مل دے صدا حق کہیں نہیں ساکو ساری زندگی رگڑی آئیں ایک آنے دا احسان دکھا میں یہ کیتے میں وہ کیتے کوئی ٹھوس ثبوتی آن دکھا جدا ووٹ تھی نن سہیں اون ویلے دینے سونے دے آسمان دکھا جنہیں میں کردہ ہاں نال تے دے کھر تو بھی اللہ نے اعلان دکھا اتھا کئی شہنشاہ ٹور گئے ہن میں آج سکدا گستان دکھا تیری کوٹھی ہے تیجا کارا ہن میری ڈافڑ دی دکان دکھا اتھا اکثر لوگ کرائے تے ہن بے گھر ہن کہیں دے گھر کہیں نہیں تیرے پر جو ہن پروازی چیں پوچھوں کن جیندے پر کہیں نہیں ریا ساری زندگی نال تے دے میں بہوں اپنا نقصان کیتے ہر حکم تیدا لبیک کیتے تو جت جیرا فرمان کیتے بھاویں ہک پر چیزا ادھی آئی چڑ چٹ کے میں اعلان کیتے تیری آمد تھئیے کہیں ویلے پابند رہ گئے خان کیتے تیرے ووٹ دی خاطر ہر سنگتی ون رات کو پریشان کیتے آئیے جی نفرت نہیں آدھا دل کہیں سیاست دان کیتے میں کیا کیتے تو کیا کیتے ذرا اپنے اندر جھاتی کر کم تھیوے بھاویں نہ تھیوے ساری فون کم از کم چاہتی کر جدہ ووٹن روز ملا پئی بس تو چھوڑ دیتے ایسا چھوڑ دے سوں آج ہر کوئی چاندے ہر کہیں کو کہیں بئی جا یاری جوڑ دے سوں کئی ویلے مل سے کہیں جاتے اسا بائے پاسے منہ موڑ دے سوں تیری کار ای وال جے در سا دے تیری کار دے شیشے توڑ دے سوں نہ درد خان ڈھکی جان توں سب پرزے پاٹ اکھوڑ دے سوں تیرے نال کھڑان وچ فائدہ تھے وڈے زور دے پرچے بھوگے می میں کو ٹبی توسا نہیں کھاندا لاہور دے پرچے بھوگے می میں گانے ویچ کرائے کیتن ہر ویلے نگجن آئی ساجا بس دیر ہے کوئی اندھیر نہیں اپے سرسی رب کا نہیں ساجا اسا رو رو ہاتھ اٹھائی رہے ہیں اجایا وینجا نہیں ساجا پیا او جہان جڈانا سی اکھیں گھنسن دے کی تھائیں ساجا اسا کیوں نہ درد اظہار کروں تو پنجن خان کا پہیں ساجا تو سعید کدائیں یہ سوچی نہ ساڑے آوخ دے ان کے سائیں تھی سن ہیوی عام اجازت گھوک ودا اپے حال حوال اتھائیں تھی سن آئے مالک بیج نمندہ کوئی جرا کرسی دا حقدار ہوئے آئے مالک بیج نمندہ کوئی جرا کرسی دا حقدار ہوئے پٹھو نہ امریکہ دا نہ ہندوستان دا یار ہوئے پکا مسلمان کوئی نہ قوم دا بس غدار ہوئے کہیں قوم دا ہوئے اکھی تے ہی قوم دا نا لوہار ہوئے 10 سال لہائیس کھل ساڑی انہیں ظلم تے ظلم وسائی رہ گئے دے دھرنے آن ناہل کی تے سمران سنجاتی صحیح رہ گئے رب جانے سارے ملکو تے رب جانے سارے ملکو تے کیا تھیمنا ہاں کیا تھیندا پے اتا ہر مظلوم بے کس شدہ ہاتھ ظالم دے رگڑیندا پے آ دیکھ خزانے خالین ہر بندہ مڈی پیندا پے عمران دا آدن چوکھے کچھ جرا چوتھی رن پر نیدا پے عمران دا آدن چوکھے کچھ جرا چوتھی رن پر نیدا پے اے حق بندے کوئی حاکم دا جری بھاوے کر نکاح چھوڑے ایک واری استعمال کرے پیچھے ٹیشو وانگ بھکا چھوڑے
سعید میرانی تھوا کو بلا سڑ ویسو